حضرت داتا گنج بخش علی جویری رحمت اللہ تعالی علیہ آپ لاہور دی سرزمین کے اندر تشریف لے آئے. اللہ اللہ دیاں صداواں شروع کر چھڑیاں, اللہ دی توحید دا ڈنکا بجانا شروع کر دیتا. حضرت داتا گنج بخش علی جویری رحمت اللہ تعالی علیہ آپ دی صبح بھی اللہ دی یاد اندر, دوپہر بھی اللہ دی یاد اندر, شام بھی اللہ دی یاد اندر, ہر گھڑی ہر لمحہ ہر آن اللہ دی یاد. حضرات صبح آئی تھی اللہ دی یاد, شام آئی تھی اللہ دی یاد, دوپہر آئی تھی اللہ دی یاد. بس اللہ ہی اللہ, اللہ ہی اللہ, مگر اللہ ہی اللہ کیے جانے سے اللہ نہ ملے. اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے. اللہ والے گئے, اللہ والے گئے جو اللہ سے ملاتے ہیں. اللہ والے گئے جو اللہ سے ملاتے. داتا گنج بخش علی جویری رحمت اللہ تعالی علیہ صبح بھی اللہ دی یاد, دوپہر بھی اللہ دی یاد, شام بھی اللہ دی یاد. حضرات ایک دن حضرت داتا گنج بخش علی جویری رحمت اللہ تعالی علیہ اپنے آستانے تو اٹھے تے شہر دے اندر تشریف لے آئے. شہر دے واسطے شہر دے اندر تشریف لے آئے تے اس جانب چلے جس جانب ہندوان دا مندر سی. حضرت داتا گنج بخش علی جویری رحمت اللہ تعالی علیہ اس علاقے نو اس وقت پانی والا علاقہ کیا جانا سی. اج بھی لاہور دے اندر چلے جاؤ, آج انہوں رنگ محل دے نام تو پکاریا جاندہ ہے, رنگ محل دے نام تو پکاریا جاندہ ہے علاقہ. حضرات راوی دا مندر تے داتا گنج بخش علی جویری رحمت اللہ تعالی علیہ اس راوی دے مندر دے اندر چلے گئے. تے حضرت داتا گنج بخش علی جویری رحمت اللہ تعالی علیہ کی ویکھیا, ہندو کھڑے نے تے سامنے بت بھی کھڑا ہے, ہندو پوجا کر رہے نے, ہندو اس بت دی پوجا کر رہے نے. حضرات ایک ہندو گندم دی چوری بنا کے لے کے آیا تے بت دے سامنے لے آ کے کھڑا کر دیتا. حضرات ہندو نے ہاتھ دے اندر چوڑی پکڑی ہوئی ہے, بت دے سامنے کھڑا تے داتا صاحب معاملہ ماجرا ویکھ رہے نے. حضرت داتا گنج بخش علی جویری رحمت اللہ تعالی علیہ آپ نے بت نو مخاطب کیتا, بت نو مخاطب کر کے فرمایا, اوے پتا ہندو گندم دی چوڑی بنا کے لے کے آیا, اللہ دے حکم دے نال اے چوڑی کھا لے, اللہ دے حکم دے نال چوڑی کھا لے. داتا صاحب کی فرما رہے نے, بت نو کہہ رہے نے اللہ دے حکم دے نال چوڑی کھا لے. بت ہلیا, چوڑی پکڑی تے کھانی شروع کر دیتی. بت ہلیا تے چوڑی پکڑی تے کھانی شروع کر دیتی. حضرات ہندو بڑے پریشان ہوئے, ہندو بڑے حیران ہوئے. جڑا اونا دا گڑو سی او بھی بڑا پریشان تے حیران ہویا. آج اس ہندو نے ساڑھی انسلٹ کروا دیتی ہے, ساڑھی پستی کروا دیتی ہے. اے نہ چوڑی لے کے آندا تے نہ داتا صاحب بت نو آندے کھا تے نہ بت کھاندا. اللہ اکبر کبیرہ. حضرت داتا گنج بخش علی جویری رحمت اللہ تعالی علیہ دے حکم نے مطابق بت نے جس وقت چوڑی کھا لئی, حضرات ہندو سارے چلے گئے تے جڑا گرو سی نے اس ہندو نو بلا لیا. آندا تے ساڈا دیوتا جی بھی ناراض ہو گئے نے, تیرے نال ناراض ہو گئے نے, تو انہاں نو چوڑی کیوں کھلائی ہے. حضرات چند دہاڑے گزرے, او ہندو پھر داتا صاحب دی بارگاہ چ ٹر جاندا ہے. آندا داتا جی میں جا کے لوکاں نو دسنا, اپنے محلے والیاں نو دسنا, اپنے رشتہ داراں نو دسنا کہ میں چوڑی بنا کے لے کے گیا بت دے کول. داتا صاحب نے فرمایا اللہ دے حکم دے نال کھا لے تے بت نے چوڑی کھا لئی ہے. داتا جی لوگ منن واسطے تیار کوئی نہیں, داتا جی لوگ میری گل سنن واسطے تیار کوئی نہیں. لوگ آندے نے کنج ہو سکدا ہے, بت تے کدی بولدا نہیں, بت تے کدی سندا نہیں, بت تے کدی ہلدا نہیں, تے چوڑی کنج کھا سکدا ہے. حضرت داتا گنج بخش علی جویری رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا پھر اپنے قریبیاں بلا,
اپنے رشتہ داراں نو بلا، اپنے محلے داراں نو بلا، اہل علاقہ والیاں نو بلا تے مینوں بھی بلا لویں۔ گندم دی چوڑی بنا کے پھر لے آیا، پھر اللہ دی طاقت ویکھ لویں۔ اللہ اکبر کبیرہ۔ مرکزی جامعہ مسجد دربار حبیب دے اندر حضور دی محبت لے کے بیٹھن والیو، حضرت داتا گنج بخش لجویری دے حکم دے او ہندو جا کے اپنے محلے والیاں نو کٹھیاں کر دے، رشتہ داراں نو بلاندا، قریبیاں نو بلا کے آندا، آؤ ذرا اللہ دی طاقت دا مشاہدہ کرو۔ حضرت داتا گنج بخش لجویری بھی آگے، حضرات کئی ہندو بھی آگے، علاقے والے بھی آگے، بستی والے بھی آگے، اس ہندو دے رشتہ دار بھی آگے تے اس ہندو نے گندم دی چوڑی بھی لین دی تے بت دے سامنے کھڑا ہو گیا۔ داتا گنج بخش لجویری رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا تینوں میں پھر اللہ دی طرف حکم دے رہی ہاں، اے چوڑی کھا لے، اللہ دی طرف حکم دے رہی ہیں۔ اگے تے 20 40 50 لوگاں ویکھیا سی، اج اوتھے لوگاں دا ہجوم ہے۔ داتا لجویری رحمت اللہ تعالی علیہ فرما رہے نے اج تینوں میں اللہ دی طرف پھر حکم دے رہی ہاں، چوڑی کھا لے۔ بہت اپنی جگہ تو ہلیا، چوڑی پکڑی تے کھانی شروع کر دیتی۔ حضرات اوتھوں دے جڑے لوگ ویکھن والے معاملہ ماجرا بڑا حیران ہوئے، بڑے پریشان ہوئے کہ بت تے کدی ہلدا نہیں، بت تے کچھ کھاندا نہیں، بت تے کچھ پیندا نہیں، بت تے بولدا نہیں۔ اج علی حجویری نے حکم دیتا ہے بت چوڑی کھا رہی آئے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگ حیران تے پریشان ہوئے۔ داتا صاحب نے انہوں نے دل تے سٹ ماری، فرمایا وہ ہندو اے تے سن نہیں سکدا، اے تے بول نہیں سکدا، اے واقعی کچھ کھا نہیں سکدا۔ آؤ خدا دی توحید دا اعلان کرو، آؤ مصطفیٰ دی رسالت دا اعلان کرو، کلمہ پڑھ کے محمد دی غلامی جی شامل ہو جاؤ۔ حضرت داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ دی ایک کرامت ویکھے اوتھے کئی ہندو تے کئی کھتری حضرات انہاں داتا لجویری دا اے عمل ویکھ کے کلمہ پڑھ کے محمد دی غلامی دا اعلان کر چھڑیا۔